نو سلامت رکھے، اللہ توانو بھی سلامت رکھے۔ عزیز مکرم حضرت علامہ مولانا ڈاکٹر حافظ انوار احمد نوری صاحب دا حکم ہے، میں توڑی عدالت عالیہ وچ بڑا طویل سفر کر کے حاضر ہو گیا، ایک نعرے دا جواب دے تے میں نوکری شروع کرا۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون گنہگار ہیں مالک کرم چکر۔ کیا بات ہے توڑی توجہ نو سلام، شہدائی بندہ بہ نہیں سکدا، حضور دے نوکر بیٹھے ہو، پردیسی ہو کے دعا پیا کرنا اس بھیرا شریف دی عظیم نگری تے گنہگار ہیں مالک کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے۔ ہاتھ چاہ کے آمین آکھیائی خدا عمر دراز کری کہ آدھا کیا پیا گنہگار ہیں مالک کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے۔ ہن بولو نہ بولو جنو عرش تے صدقے میراج کرایو اس بدر منیر دا سبحان اللہ۔ بات ہے تھوڑی کیا بات ہے؟ اس بدر منیر دا واسطہ ہے۔ میریاں بیٹیاں دی تواڈیاں بیٹیاں دی عزت محفوظ ہوئے تینو چادر تطہیر دا واسطہ ہے۔ ساڑی حاضری نو اج قبول چکر تینو سید حسن امیر دا واسطہ ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے، کیا بات ہے؟ وڈا نعرہ جی، ڈھلا نعرہ نہیں جی، ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ میں نوکر ہاں، سبحان اللہ۔ ساڑی حاضری قبول فرما مالکا تینو سید حسن امیر دا جی میں پڑھدا جی ساڑی حاضری قبول چکر میرا مالکا تینو حسن امیر دا واسطہ ہے۔ نبی دے دین کو بچیں دا ودائے حسین نیزے تے چڑھ کے تلاوت کریں دا ودائے حسین۔ جی میں پڑھنا جی نبی دے دین کو بچیں دا ودائے تیری جوانی ہوئے نبی دے دین کو بچیں دا ودائے حسین نیزے تے
چڑھ کے تلاوت کریں دا ودائے حسین پروردگار دیکھ مسافر دا حوصلہ اکبر دی لاش کونچیں دا ودائے حسین اللہ توڑے ہنجو قبول کرے اکبر دی لاش کونچیں دا ودائے حسین عباس دے بازوں ویک کے غش کر گئے پرددار بھیڑی دے سر تے برکے رکھیں دا ودائے حسین سبحان اللہ بھیڑی دے سر تے برکے رکھیں دا ودائے حسین یزیدیت ظلم کر کے تھی گئی حیران ہے قدم قدم تے رب دے شکرانے دیندہ ودائے حسین ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا کریم ہو کرار ہو حسین زیوہ کار ہو دل بھی ہو دلدار ہو چمن چمن بہار ہو بلغ العلا بکمالہی آمنہ کے لال ہو بے مثل بے مثال ہو تمہاری کیا ہم مثال دیں تم اپنی آپ مثال ہو کشفت دجا بجمالہی مکہ کے در یتیم ہو کریم ابن کریم ہو نور ازلی قدیم ہو اخلاق میں بھی عظیم ہو حسنت جمیع خصال ہی سلیمان چاہے داؤد ہے غائب چاہے موجود ہے حکم رب معبود ہے پڑھو میرے سونے تے بھی درود ہے صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ بچہ بڑا سارا ہے سارے نہیں بھی پڑھ رہے چیکر بن کے نہ سنو نبی دے نوکر بن کے سنو سارے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سیدنا و مولانا محمد و بارک وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری سورت بلا ہوئے جی سورت سجدہ وچو میں خطبے وچ 16 نمبر آیت پڑھن دا بھی شرف حاصل کیتا ہے 17 نمبر آیت پڑھن دا بھی شرف حاصل کیتا ہے تو انو مبارک ہوئے تو 18 نمبر آیت سنن دا بھی شرف حاصل کیتا ہے سورت سجدہ وچو قرآن وچ دو سورتاں دے نا سملر ہیں تھوڑا تھوڑا فرق ہے ایک حامیم سجدہ ہے دوسری صرف سجدہ ہے جڑی سورت سجدہ ہے وہ 21واں سپارہ ہے جڑی حامیم سجدہ ہے وہ 24واں سپارہ ہے میں 16 نمبر آیت 17 نمبر آیت 18 نمبر آیت پڑھنا چاہ رہے ہیں انہاں آیتاں وچ اللہ پاک نے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ یا حضرت سخیدم میرا لال پاک بہاول تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر
حق سمیر سچ حسن امیر مولانا جعفر قریشی صاحب مولانا جعفر قریشی صاحب بابا جوان ہو گیا جڑے نال بیٹھے اس سکوڑے بیٹھے بابا ہمیں جنان ہوندا بابا حسن امیر دی دعا دے صدقہ بابا جتنے میں جتنے پچ کے جاؤں سبحان اللہ کیمرے چوک میں اللہ علماء بابا جی سورت سجدہ بچی کے آواز تے رکھنی ہے میرا بیٹا آپ کا ساؤنڈ فرسٹ کلاس ہے تو مولوی بھی کوئی مویا ہویا نہیں ہے کئی بندے 10 سالے نوٹ وے دیو دے کئی مدینے والے دا خیال کر دیو میں آدھا کیا پہ ہاں انہاں تین ایتاں وچ اللہ پاک نے انہاں عظیم ہستیاں دا ذکر کیتا ہے جنہاں نو وہ خود انعام دے گا خود تساں لفظ تے غور نہیں کر رہے لفظ بندے نو مار دے بھی ہیں لفظ نو جیوان دے بھی ہیں بندے نو روان دے بھی ہیں تے ہسان دے بھی ہوں تے میں مارکیٹ کمیٹی تے نہیں بیٹھا میں نبی دے منبر تے بیٹھا میں آدھا پیا اللہ انہاں نو خود انعام دے گا جڑے پڑھے لکھے بیٹھے ہو میں تو انہوں ٹینس سناوا نہیں آیا جب ان کو پرائز ملے گا اینڈ ایکسپیکٹڈ پرائز دیکھ کر وہ حیران ہو جائیں گے او دا ذکر بھی میں قرآن چکڑان لگا او آنکھو جعفر قریشی جلدی جلدی دسا او کیڑیاں ہستیاں جنہوں اللہ خود انعام دے گا تیار ہو جاؤ میں آج سید حسن امیر رحمت اللہ علیہ دے بغیر تقریر کر رہے ہیں انہاں دی روح پاک سنو ویکھ رہی ہے انہاں دی اولادی میرے نال محبت اے بھی کر دیں تسا بھی کر دے او بھی بڑے محبت کر دیں میں ہاں نبی دی آل دا میراسی تے میراسی ذکر این کردہ ہے اگر نسلی ہوئے نا انہاں دی خوشی وچ خوش رہندا ہے انہاں دے دکھ وچ روندا ہے تے میں بیٹا پڑھدا اللہ تہاڈی خیر کرے کیونکہ بعد وچ میرے خیال ہے قوال صاحبان دا بھی ہے پروگرام او بھی اپنے ایدے وچ پاکاں دا ذکر کر سن میں قرآن جو کرساں مفتی صاحب تو سب بالکل پریشان نہیں ہونا سورت ہے سجدہ سبحان اللہ سبحان کیونکہ ساڈے پیراں دا اعلان ہے اگال اج تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے حسین سجدے تو سر نہیں جاتا حسین ہون بھی نماز وچ ہے ماشاءاللہ ماشاءاللہ ہائے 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 سبحان اللہ جی سبحان اللہ اور 8 جلے سجدہ سار تو سب میں کر دے ہیں ساڑھے جسم دے 8 اعضاء زمین کے لگ دے 2 پیر دے 2 گوڑے دے 1 متھا ہو گیا 1 نک ہو گیا تے 2 ہاتھ ہو گئے 8 اعضاء بھی لگ دے اسی واسطے حسین نو اللہ پاک نے 8 جنتا دا کلہ چیئرمین بنا چھوڑے سبحان اللہ کہہ سکتے بات ہے سبحان اللہ جی بولنا صاحب بڑا لگتا تھا میرا وطنی ہے قابو تھی بھائی اللہ دا اعلان ہے اللہ فرمین دے عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا او محجبینا این الیقینا صادق تے امینا جند جی میں حسینہ دا حسینہ سبحان اللہ تاہا دا تاج بھی ہیں شفاعت دا داج بھی ہیں مومن دی معراج بھی ہیں عظمت دی منہاج بھی ہیں اما ختیجہ تے اما عائشہ دا سرتاج بھی ہیں او میرا حبیب اللہ حکم کر فرمایا تتجافا جنوبہم عن المداج یدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون سبحان اللہ سبحان اللہ اور ترجمہ سن دے رہو تے سینہ مدینہ بنے دے رہو اللہ فرمیندہ ہے تتجافا جنوبہم عن المداج کئی تیرے امتی ایسے ہیں جن کے پہلو بستر پر نہیں لگتے وہ ہر وقت سوتے نہیں ہیں بلکہ مجھے یاد کرتے رہتے ہیں انہاں دے بستر انہاں واسطے ترسدن کے ساڑے ہوتے
تے سو جاؤ مگر او سوندے ہی کوئی نہیں تتجافا جنوبہم عن المضاجع او میاں مسلے تے بہ کے کریں دے کیا ہیں یدعون ربہم خوفا و طمعا وہ اللہ سے ڈرتے بھی ہیں اور اللہ سے مانگتے بھی ہیں واہ واہ بھائی بھیرا شریف والے توجہ پہلی نشانی یہ ہے کہ ان کے یہ پہلو زمین پر نہیں لگتے بستر تے نہیں لگتے وہ چنیوٹ والے بیڈ تے نہیں لگتے بستر انہاں دا انتظار کریں دے رحمن تے کریں دے کیا ہیں یدعون ربہم اپنے رب کی بارگاہ میں ندا دیتے ہیں خوفا و طمعا ڈرتے بھی ہیں اور اللہ سے مانگتے بھی ہیں اللہ انہاں دی تیسری نشانی کیا ہے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ تیسری نشانی یہ ہے جو ہم نے ان کو رزق دیا ہے اس رزق میں سے ہماری راہ میں خرچ بھی کرتے ہیں سبحان اللہ واڑی سمجھ نو سلام پہلی نشانی ان کے پہلو نہیں لگتے بستروں پر دوسری نشانی رب سے مانگتے ہیں امید کرتے ہیں تیسری نشانی یہ ہے کہ اپنے مال پر وہ سانپ بن کے نہیں بیٹھتے بلکہ ہماری راہ میں وہ خرچ بھی کرتے ہیں ترائے نشانیاں 10 کے اللہ 17 نمبر آیت وچ پھر انعام دیون دا اعلان پیا کریندا ہے ذرا میں ول وکھائے اللہ دا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون سبحان اللہ نہیں تھوڑی داد گھٹ ہے سبحان اللہ بھی گھٹ ہے ادو والے نے بول رہے ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ جی مہربانی جی حضور مہربانی اللہ قبول کرے ویسے بھی لوگ آتے ہیں کہ بریلوی قرآن سن کر نہیں بولتے اور تسا تا کم از کم بولو تاکہ آج اے داغ صاف کر دیو فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون اللہ فرماتا ہے میں نے ان کے لیے انعام رکھا ہوا ہے جب ان کو انعام دوں گا او قرۃ اعین انہاں دیاں اکھاں کھل جاسن جزاء بما كانوا يعملون سبحان اللہ وہ جینے سرگودا ڈیویژن وچ میٹرک دا ایک لڑکا پھیرا شریف دا ہووے تے پورے ڈیویژن وچ قبلہ انعام لے لوے اول پوزیشن دا یعنی کہ منڈی وچ بھی سرگودا ڈیویژن آیا کھڑا ہے جنگ وچ بھی سجے کھبے تے سارے ڈیویژن دے 2.5 لاکھ لڑکیاں وچ نمبر لے لوے تے او دا دادا آکھے گا میرا بچہ ہو رہا جی دادا اے بھیرے والی کوٹھی بھی تیری تے چل میرے نال جیپ تے جی چلدا اے ملک والا دریا دا 8 مربع والا رقبہ بھی تیرا تے بچہ کے دادو اتنا کیوں پہ دیندے ہو تو سپنا سونا بیٹھے سن دے ہو او آکے چل میرا پتر پھر سرگودا لے چلے تے آکے نوری گیٹ والا جڑا میرا بنگلہ ہے او بھی تیرا تے او آکے دادا اے ہر چیز میری مینوں دیندے پے او وجہ کیا ہے او دادا آکھے گا پورا ڈیویژن وچ تائیں اپنا نام کڈھیا ہے تینوں میں انعام نہ دیواں تا کیا دیواں اے دادے کا انعام اور ہے محمد کے رب کا انعام اور ہے ماشاءاللہ سبحان اللہ واہ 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 بیٹا اٹھی کے نعرہ لائے تو نعرہ تیرا پرویز ہی نہیں مانگو دب جاسی حیاتیاں میرے شیر دل بچے دیاں سبحان اللہ نوری صاحب اور پاسے ہون گئے بیٹھے اللہ ہی ندی حیاتی کرے ہاتھ بلند کر کے نعرہ حیدری اللہ دا میں انعام دیسا تے نوری صاحب 18 نمبر آیت اللہ فرمیندہ ہے افمن کان مومنن کمن کان فاسقا لا یستوون خبردار ایمان والے اور گنہگار برابر نہیں ہو سکتے وہ ایمان والا اور ہے گنہگار اور ہے اللہ قبول کرے جڑا 4 بجے صبح 4 بجے اٹھتا ہے
یعلمون اللہ فرمیندا ایمان والا تے گناہگار برابر نہیں آئے ہن مینوں ذرا جلدی جلدی دسو اللہ انعام دے رہا ہے انہاں نو جنہاں دے پہلو بستر تے نہیں لگ دے ہن آکھو تا کوئی 4-5 ہستیاں دساں جنہاں دے بستر نہیں لگ دے جنہاں دے پہلو نہیں لگ دے پڑھے لکھے بچوں میں قرآن سے بات کروں گا پہلی ہستی کیڑی ہے میں قرآن پڑھدا پیاں اللہ فرمیندا یا ایھا المزمل ماشاءاللہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او سونی چادر والے رات نکی تھئی ہوندی ہے اتنا عبادت نہ کیتی کر قم اللیل الا قلیلا قلیل رات ہے ذرا آرام بھی کر لیا کر ساؤں ڈالے ہو یہ قرآن ہے بندے حیران ہوئے بیٹھے ہیں اللہ فرمیدہ ہر ویلے تو مینوں یاد کرے نہ میرا حبیبا جگ دا طبیبا امت دا نصیبا رسولاں دا خطیبا نبیاں دی اندلیبا اور بیماراں دا طبیبا تے میں رب دا انوکھا حبیبا سبحان اللہ ہائے ہائے 1 2 3 4 5 جنہیں حج جا رہے ہیں اللہ پاک انہاں آستانہ دے صدقے سجدہ دے صدقے وہ تو انو خالی نہ بھیجے آنکھوں جعفر ملتانی سمجھ آ گئی ہے پہلی ہستی آمنہ کا لال ہے اتنا عبادت کرتا کرتا ہے پاؤں مبارک متورم ہو جاتے ہیں اللہ فرماتے ہیں قم اللیل الا قلیلا آنکھوں قریشیہ دوسری ہستی سنا میں آنکھ بند کر کے مفتی صاحب سننا نوری صاحب میں آنکھ بند کر کے اس دوسری ہستی دا نام لینا آنکھوں قریشی کون ہے اور میرے اللہ اس قابل نہیں اور میرا دہن اس قابل نہیں میں مجبور ہوں نہ دا کمی جو ہویا دوسری ہستی ہے جیدی جوڑی دا نام حسنین ہے اور جیدی بیٹی زینب کلثوم ہے اور جدی ماں خدیجۃ الکبریٰ ہے جدی ایک بھیڑ زینب رقیہ کلثوم 3 بھیڑیے ہیں اگر تانوں پتہ لگ گیا ہوئے تو میں نہ چالینا اے او ہے اور دنیا وچ 25 سال تقریباً آئی ہے سیدزادہ مینوں پیر حسن امیر دی قسم ہے ساری رات مصلے تے باوے ہاں ایک رات تے ایک سجدہ کر رہے ہاں رات مک جاندی آئی تے رو کے آکھے اللہ سیاں کدیں اتنا رات لمبی بنا محمد دی تھی 2 سجدے تک کر لگے جڑے روندے بیٹھے وے میرا کمال نہیں وے تھوڑی ماما دے مقدس دودھ دا کمال ہے او دا نام سر جھکا کے جاواں اے کون ہے شبیر و شبر دی امی زہرا نبی دے بیڑے جمی زہرا تیرے رتبے نو کون جانے امتی تیرے نے کمی زہرا او تیرے بکتے فاقے دا صدقہ میں کھادا شامی تے دھمی زہرا او دھیری دے پردے کجڑائی جناب زینب دی امی زہرا حوصلے نال سنو خدا نو سجدے کرے دے گزری اے رات منگے لمبی زہرا خضر دی عرضی قبول کرنا تیرے پتران دا کمی زہرا او میریاں بچیاں رب تواڈے مقدر چنگے کرے او تواڈا ایک پتر ڈاکٹر ہوئے او تواڈے پیر زمین تے نہیں آندے بطول ہوئے جدا بابا نبیاں دا سردار او جدا شوہر ولیاں دا سردار او جدی جوڑی جنت دی سردار ہے تاتا جعفر
اللہ آپ کے آنسو قبول فرمائے. دل سے پڑھتے ہیں, دل سے سنا کریں, ایفیشنسی نہ دکھایا کریں. اے او نبی ہے جدی بیٹی اتنا شان والی ہے شوکت, اور کل قیامت کا دن ہوگا 1.25 لاکھ نبی کم و بیش کرسیوں پر بیٹھے ہوں گے. اور ثناء اللہ بھیرا دھیری دے پردے ہوئے, جب یہ آئے گی آواز آئے گی یا معشر الانس نکسو رؤوسکم وغضوا ابصارکم, اور لوگو سر جھکاؤ, اور لوگو نکاح جھکا لو. کیوں جھکا لویے گئے بچو آواز آئے گی محمد دی دھی آندی پئی. پہلی ہستی ہے علامہ چشتی صاحب, میرا نبی جنو اللہ خود فرمائندہ ہے قم اللیل الا قلیلا. دوسری ہستی سیلیبریٹی ہے او فاطمہ بنت محمد, اے او بی بی ہے جڑی رج کے ستی کوئی نہیں. آج ساڈی بچی فرمائشاں کریں دیئے, اے او بی بی ہے جڑی علی نو دی علی میرا آخری ٹائم ہے, میرے ہاتھ ویگ گٹھے پائے گئے نہیں, دسا نراز تکائے نہیں. علی آدھے بنت محمد میں نراز کوئی نہیں, آدھے تیرے وہڑے آئیاں چکیاں پیندی رہ گئیاں, سجدے کرے دی رہ گئیاں. او پھیرا شریف چاوان والا پورے ملک دا چونواں مجمع, اور دم میرا لال پاک بہاول شیر کا. ہائے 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 سبحان اللہ. آپ جو کھڑو کے رو رہے ہیں یہ ہمارا کمال نہیں بیٹا مولانا, یہ ماؤں کے دودھ بتاتے ہیں کہ مولوی ہم چیکر بن کے نہیں آئے, ہم پاکوں کے نوکر بن کے آئے ہیں. ماشاءاللہ سبحان اللہ, واہ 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 واہ, کیا بات ہے. سورت سجدہ, مجھے آپ نے نا اپنے باؤنڈ کر لینا, ادھر ادھر نہیں جانے دینا. میں کیا کہہ رہا ہوں, کچھ ہستیاں ہیں جن کے پہلو زمین پر بستروں پر نہیں لگتے. پہلی ہستی ہے آمنہ کلال, دوسری ہستی ہے بی بی زہرا ساؤنڈ علامہ جیوی تجا کے پیر چم لوی, تیسری ہستی ہے اور جس نے سورج کو بھی کہا تھا, اور سورجا میں نے تجھے نکلتے بھی دیکھا ہے ڈوبتے دیکھا ہے, مگر تو نے آج تک علی کو سوتے دیکھا نہیں ہے. واہ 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 ماشاءاللہ سبحان اللہ. مجھے داد کم ملی ہے, آپ لوگ ایسے نہیں بولے. اصل میں آپ کے دماغ میں چمپئن ٹرافی ٹکی ہوئی ہے. آپ کو فکر ہے پاکستانی ٹیم کی, آپ کو فکر ہے شائم ایوب رضوان کی. اوے حضور کے نوکر بن کے بیٹھو, علی علی کرو, ہر میدان میں کامیابی نصیب ہوگی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ جی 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 ہاتھ بلند کر کے اگلے پچھلے سارے میرے بھیرا مانگو ہاتھ. نعرہ حیدری, نعرہ حیدری. باقی کسی کے کانے نہیں ہے, کہیں سید کے سامنے آ کے کہو علی علی کر رہا تھا اور نہیں کرتا تھا. تیرے دادے دا ذکر کر رہا, تیرے دادے دا ذکر ہے تھانے وچ, انہاں دے دادے دا ذکر ہے قرآن وچ. تیرا دادا گابیاں تے منشاں ادھر تو ادھر پہنچاتا رہا ہے, علی دین کے لیے بیٹے کٹواتا رہا ہے. سبحان اللہ ماشاءاللہ. آگو سبحان جی. مہربانی سر, مہربانی سر. میں تریجی ہستی دا ذکر پیا کردا, تسی جوان بن کے بیٹھو, میں کیا دا پیا. خدا دی قسم ہے او ہستی ہے ران مبارک جو تیر چلا گیا, لوگ آئے تیر کڈو تیر کڈو تیر کڈو تیر کڈو تیر کڈو. آپ دا نوکر کمبر آدھا ہے, اوے ہٹ جاؤ ہے میرے مرشد نو نماز تا پڑھن دیو. انہاں کے تیر بلیڈنگ, فرمایا بلیڈنگ چھڈو, یہ بلیڈنگ پاک بلیڈنگ ہے. تم نے سننا نہیں, نبی فرماتے ہیں علی منی وانا منہ, علی مجھ سے ہے میں
हैदर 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 मैं उस इल्म नू क्या करा जिस इल्म विच अली ना होवे मैं तेरे इल्म नू क्या करा जेदे विच अली ना होवे तेनू तो सर्फ भी अली सिखा गया है तेनू ज़राबा ज़राबा ज़राबू ज़राबत ज़राबता ए अली सिखा गया है तेनू तो पता ही ना होता कच्ची रोटी पक्की रोटी वालिया अली ओ शेर है अली नर है अली शेर बबर है अली फातेह खैबर है अली फाजिल अनवर है अली अबू तालिब का पिसर है हसनैन का पिदर है और खाता चाव की रोटी है उठाता हैदर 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 जी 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 हैदरी आप जिए बंदे हुजरों में खाते भी अली के नाम का है चिढ़ते भी अली से हैं तेरी क्या बात है भाई तेरी क्या बात है जहलम वाला दरिया भी टपना ते मलाह नाल भी भंडी पानी तू दरिया नहीं टप सकदा वजना जन्नत ते चिढ़ना अली तू वाह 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 माशाअल्लाह आको सुभान अल्लाह जी एक दफा हाथ बुलंद करके आको सुभान जी मेहरबानी सर मैं राजी हां तुहाडे उत्ते तुहाडा नस्लां नू सलाम है पहली हस्ती है मेरा प्यारा नबी दूसरी हस्ती है बीबी ज़हरा तीसरी हस्ती है रान विच तीर है फरमाया नमाज तो पढ़न दो ओ दिन कंबर ले भला को गल है साडे पीर दी रान मुबारक तीर लगा खड़ा ते तीर लगा खड़ा ते फिर नमाज किवें पढ़दी फरमाया पढ़सी बंदे कुकड़बाद पीरां नू वेख के साडे पीरां वाल मुंह करदे बंदे तवीद देवान वाले पीरां दे पिछो अली नू छड्डी फिरदे ना बेकार ना बनो नक ते मक्खी बह जावे नक नहीं कपींदा मक्खी हटींदी है वाह वाह हाय हाय सुभान अल्लाह जी मक्खी हटींदी है नक नहीं हटींदा कुरान दा वास्ता मन अली अली है अली नाल जेंदा रजू चंदा कोई नहीं ओ बंदे दा असलू लहू चंदा कोई नहीं जिक्र अली विच मुंह चा वटावे या बंदा गलत है या पीऊ चंदा कोई नहीं सुभान अल्लाह आप जिए अल्लाह वाह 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 क्या बाकी पागल नहीं है सुन्नी है सिद्दीक साडी जान है उमर साडी शान है उस्मान साडी आन है अली साडा ईमान है यजीद पक्का बेईमान है हुसैन जन्नत दा सुल्तान है इहो अकीदा आला हजरत इमाम अहमद रजा खान है हाँ भाई नूरी साहब तू आलिम भी हैं बंदा ही बड़ा पढ़ा लिखा है मैनू दस कई मौलवी हैं उन्होंने आखो शामे अहले बैत सुना वो पता लगता मर जा सन हाँ वो फौत हो गए अच्छा उन्होंने आके चलो शाने सहाबा सुना वो फिर मुंह बना लेंदे बंदे दा बच्चा बन आला हजरत दा नौकर सहाबा दा भी ताबेदार है औलाद अली दा भी हबदार है माशाअल्लाह सदके सदके क्या बात है महफिल बहुत ऊंची जा रही है पहली हस्ती है मेरा नबी दूसरी हस्ती है सैन ज़हरा तीसरी हस्ती है मेरा मुर्शिद मौला अली मुर्शिद मौला अली रान विच किबला तीर है अली नमाज पिया पढ़ता है जनाबे कंबर ने तीर निकाल लिया जैसे आटे में से मेरी बच्चियां बाल निकालती है ना तो आटे को पता नहीं चलता तीर कट लिया लोग कहेंगे या अली तो पता नहीं लगा तो पता नहीं लगा जो तीर पता नहीं लगा फरमाया पता उस वक्त लगता जब यहाँ होते हम हाथ नहीं चाहता मैं राजिया और हम यहाँ होते हम तो रब के नजारे देखते रहते हैं फिर कहते हैं सुभान रब्बे अल्लाह सारा मजमा के जाफर कुरैशी चौथी हस्ती केड़ी है मैं चौथी हस्ती का भी जिक्र करदा जिहदे वास्ते बिस्तर घर तरसदा रहा ओ है जेड़ा खत लिखे तो दरियाए नील चला देंदा है सुभान अल्लाह तुसा समझ गए हो तुसा भी समझ गए हो मैं आदा पिया चौथी हस्ती ओ है जेड़ा खत लिखे दरियाए नील चला देवे और मियां आज महीना हो गया है डोनाल्ड ट्रंप दे मुल्क च भा नहीं बोझ रही हजरत उमर ओ जवान है मदीने दे पहाड़ा विचों आग निकली फरमाया जा असलम मेरी चादर ले जा भा नु आख जांदी है या उमर आवे
صدقے ہاتھ بلند کر کے سبحان اللہ کو جی، ہاتھ بلند کر کے چوتھی ہستی عمر پاک دی ہے جدے واسطے بستر ترستا رہا، اج دا ایم این اے آ جاوے بلے بلے، وہ کونسلر صاحب بلے بلے، جڑا 22 لاکھ دا حکمران ہے، مدینے والوں کو کہتا ہے تم سو جاؤ، ہم تسبیح پڑھ کے رب کو بھی راضی کریں گے، رب کی مخلوق کا بھی خیال کریں گے۔ سبحان اللہ، ماشاءاللہ، واہ واہ، میں ٹھیک پہ پڑھتا ہوں، میں دربار تو حاضری دے کے انہوں تو اجازت لے کے اتنے آیا، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی کروڑوں کی تقدیر دیکھی۔ جی میں پڑھتا جی، میرا خیال ہے میں ایک اور ہستی دا نا ہی لے لوا، نا لے لوا، او ہستی دا نا چل لوا، او دے دادے نے او دا نا رکھیا علی اوسط، عبادت اتنا کردہ دنیا زین العابدین آکھن لگ گئی ہے، واہ واہ، ماشاءاللہ، ہائے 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 سبحان اللہ، دنیا سید الساجدین آکھن لگ گئی ہے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہی عین نور تیرا، سب گھرانہ نور کا۔ نوری شاید کی میں پڑھا، آؤ انہا ہستیاں وچو ایک ایسی ہستی دا بھی میں ذکر کرنا چاہنا جڑی حسن امیر سینو بڑی پسند ہے، وہ میں نو آدے ہن سر جھکا کے گل کر دیں تے گل بڑی پکی پیڑی، ایک دفعہ میں نو آدے ہن جعفر اب تیرے مولوی آئے تے ٹور گئے، یہ جڑی تیری تقریراں چل رہی ہیں نا وہ دی وجہ بطول دا چن حسین ہے۔ تھوڑی آواز دے سکتے ہو جی، کوئی انچ کھن آواز دے دیو بھلا ہوئے تھوڑا جی، تھوڑی بڑی مہربانی، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اے میریاں بچیاں کافی ساریاں بیٹھی ہیں، مالک انہاں دے پردے سلامت رکھے۔ قرآن دی قسم ہے، بھیرا بیمار ہوئے نا، گردے دا مریض ہوئے تے ڈاکٹر آکھ دے من بہن تیرا بھیرا دنہ دا مہمان ہے، وہ پھر عبادت کرن زیادہ شروع کر دیں دی ہے، پھر آدھی ہے ہولے ہولے چل تینوں گھر لے چلاں، تیری دعوت کراں، تو میرا بھیرا ہے۔ انہوں یہ نہیں دسی، ڈاکٹر جواب دے دیتا ہے، پھر کمرے وچ بلان دی ہے، پھر ڈٹ کے وہ دا خیال کر دیا، تیرے ہنجوں دی قسم ہے بھین جو ہوئی نا، اللہ واحد دی قسم ہے میرے اپنی 3 بھینیاں میں نو بتا ہے میرے نال بڑا پیار کر دیا۔ یہ عجیب عجیب تحفہ ہے اللہ دا۔ میں 5ویں ہستی دا نام پہ لینا، 10 محرم دی رات ہے، بی بی زینب حسین نو پتہ ہے کہ میرے ویر حسین بچڑا کوئی نہیں، یہ 3 دن دا پیاسا ہے، بی بی 10 محرم نو ادھی رات ویلے آدھی ہے میرے بچیاں جہاں بے اولادی وے اولاد مغلب ہے، زندگی دا کوئی پتہ نہیں پھر آویے نہ آویے، میں قربان ہو جاؤں۔ بی بی آدھی ہے حسین آج 10 محرم دی رات ہے، تو 3 دن ہو گئے ستا کوئی نہیں، ذرا میرے خیمے وچ سو جا، میں اپنے دوپٹے نال تینوں پکھا چلے سر جھکا کے سنو تاکہ انجی میں انہاں دی ہنجوں آ رہی ہیں تواڈیاں میں چیک نہ کیتا کرو، لوگاں نوں روندا ہویا، ذرا سوچا کرو تواڈے دل وچ حسین کیوں نہیں؟ وہ بھی کوئی دل ہے جدے دل وچ حسین ہی کوئی نہیں۔ میں پڑھتا نہیں میری وجہ سے، میں نے وچوں ہی میں پتہ لگ رہا ہے جی میں دربار والے خود میں نو آکھ رہے ہیں قریشی پڑھ، ورنہ ایسے میں تو کوئی بندے دا ملتانو نہیں لے، میرے نال دا یہ تھکا ہویا بچہ ساتھ، گڈی کتھے میں کتھے حوصلے نال، میرے نال وعدہ کرو بھینی دے دل نہ توڑے کرو، او تواڈے پیسے دیاں اوے لال چڑی نہیں ہو جا، تواڈے چہرے دیاں لال چڑی ہو جائے ہوئے، او میں بھینی نو جاندا دیا اللہ میرے بھائی دی بجائے مینوں موت
دے مینو موت دے اللہ گواہ ہے بی بی آدھی سنا اللہ حسین آدھی حسین نو حسین آدھی ذرا سامنے سو جا میں تیرا سمن دا ویکھ لواں تے نالے تو ایویں کلا نہ سو تیری عادت ہے تو سکینہ نو سینے نال اللہ تواڈے آنسو قبول کرے اللہ اس محفل نو قبول فرماوے جی تتجافا جنوبهم عن المضاجع ان کے پہلو نہیں لگتے نوری صاحب میں کی میں پڑھا محفل بڑی اونچی چلی گئی ہے حسین فرمیندہ ہے زینب بہن آدھی تو ٹھیک ہے میں تھکا ہویا ہاں میں پیاسا ہاں لیکن آج رات میں سمنا کوئی نہیں بہن آدھی ہے میرا مسافر ویر کیوں نہیں سمنا فرمایا میں یزیدیاں نو آکیا ایک رات مہلت دے ہو چلو اس رات میں رب رب دا کر لما آج رمضان آمان اللہ تانو حسن امیر دا واسطہ انہا دے بزرگیں دا واسطہ اور ذخیرہ اندوز کوئی بیٹھو ہوئے دا ہاتھ بن گیا دا بس کروے کبر کلی آئی اور رمضان دا احترام کروے روزے دار بن جاؤے جوانو چھڑو کرکٹا چھڑو میچ موبائلہ دی جان اور انانو کی دھائی دب کے رکھ دے قرآن مجید دے ختم کروے کئی دوستی وے جنہ دا آخری رمضان ہے اگلا نصیب ہی نہیں ہونا اور پرسوں دی گل ہے تیرے ہنجو دی قسم 4 بھیرا اٹلی وچوں آئین ایک بھیرا دی شادی کرن گکھڑ منڈی ضلع گجرانوالہ بھائی حافظ عامر دی شادی کی تھی ہے تواڈی جوانی دی قسم صحت مند بچہ اٹلی وچ رہندا کوئی پرابلم نہ ہے اور شادی ہوئی ہے دوسرے دن تیرے ہنجو دی قسم ولیمہ میں ویڈیو دیکھی ہے اور میں مک گیا یار جلے گھوڑے تے بیٹھا ہے پچھو بندے ڈھول بجا رہے ہیں اور گھوڑے تے ہی بس کرو یار بس کرو کوئی پتہ نہیں 10 محرم دی رات حسین عبادت گزاری ہے سوکھی عبادت کی دی ہے 10 دی سمے رہی ہے ثناء اللہ بھیرا اکبر دی لاش چاہیے 7 بھیراواں دی لاش چاہیے بھیڑے آلے ہو ایک لاش ایسی ہے جڑی حسین چاہیے اس رنگ چ مونڈے تے ہاتھ رکھ گیا دائے میرا علمدار بھیرا او میرا وفادار بھیرا میری کمر دا زور مک گیا آج پیر حسن امیر دے بھیراواں تو بوجھ لگ گیا ہے بتا او بھیرا مر جاویں کوئی کسی دے ہتھے نہیں آدھا او جڑے ویلے حسین غازی نو چاون لگا ہے غازی رو کے آدھا ہے میری لاش نہ جا میں اکبر نہیں حوصلہ حوصلہ او میری لاش نہ جا او میں اکبر نہیں عباس نے رو فرمایا او میں دے دریا تو سٹیک کے تلیا اکبر اوکھا چایا اکبر نے بہی وچ بہی پایا پتر تے ساتھ نبھایا اور میری ہے مجبوری حوصلہ میرا بھیرا تیرے آنسو دے صدقے پہ اولادانو اولاد ملے اور میری ہے مجبوری میری ماں کوئی نہیں تو تھکا ہے زہرا جایا حسین دا غازی حسین نے غازی جایا اصغر دے گل وچوں تیر چھکیا جڑے ویلے اپنی باری آئی ہے مونڈے تے نانے دی چادر ہاتھ وچ بابے علی دی تلوار سر تے دادے حمزے دی دستار کمر بن امام حسن دا ہے اسر دا ویلا ہے شمر کمینہ دا ہے
एदा मुकाबला तलवार नाल ना करो, एदे रगां विच अली दा खून है। उन्हां के क्या करूं, आदा एदे सामने अजान दो। सजदा तुहानू नबी दा सुनाएमी, बतूल दा सुनाएमी, जनाबे उमर पाक रज़ी अल्लाह ताला अन्हु दा सुनाएमी, और तुहानू अली दा सजदा सुनाएमी, और तुहानू हसन अमीर दे नाने हुसैन दा सजदा सुनवेंदा पिया। ओ जड़े वेले सजदा कीता है तेरी जवानी दी खता कसम है, उन्हां आख्या दे सामने अजान दो। एक बंदे अजान दिती है, ए जमीन ते आया है। पता नहीं तो सही ना लफ्ज़ां दी कदर क्यों नहीं कीती। मैं एक दफा फिर आदा जीन तो जमीन ते आया है, मेरा बेटा जवानी तेरी कायम होवे। रेत ते खलो के काबे दो मुंह करके आदा अल्लाहू अकबर। हौसले नाल सुना है, कियाम कीता है कोई नेड़े नहीं आया, रकू कीता है कोई नेड़े नहीं आया। नूरी साहब जड़े वेले सजदा कीता है, 10 बदबख्त मेरे पीर नू मारन आए, हाथ कंब में दिल तलवारा ढाए बोधी आए। मैं मुल्तान तक दुखा न जावा, मैनू दुख न दिवाए। फिर पता नहीं आवा ना आवा, जड़े वेले हाथ कंब गए, तलवारा डेग पैन, सिमेरा दे क्यों निवे मरेंदे, आदन किवें मारू, गाए बिचू आवाज आंदी है ना मारो, एदी धी बेदी खड़ी है, ना मारो, एदी 4.25 साल दी बेटी खेमे विच वेदी खड़ी है। और बेटियां दे सामने बाप नहीं मरींदे। अज तुहानू इस गिलानी आस्तान ते पैगाम देना, नूरी साहब तेरे हंजू दी कसम है, मैं हाथ बन के पैगाम देना। भावे जेड़े मसलक दे वे, तुहानू हुसैन दी साबरा सकीना दा वास्ता है। और धीरी दे हक ना खाओ, और धीरी नू डबल दिता करो, और धीरी नू नुकरानियां ना बनाया करो, इन्हां नू रानियां बना के रखिया करो जब तक जिंदा ही वे। पतरनी परनी जान दे बाद कोई शोहर जालिम ना होवे, और सस जालिम ना होवे। अल्लाह गवाह है, सैयदजादा मेरा एक दोस्त है रहीम यार खान, मैनू 12 दिन पहले फोन करके आदा मखदूम मैं उजड़ गया। मैं के खैर होवे, आदे बेटी 24 साल पाली भी कदई अंगल दा इशारा नहीं कीता, 4 ट्रक दिते भी 5वीं रात ओदे घर वाले उन्हों घरों ही कट खड़ाया है। मेरी मां बेटी सर्दी विच सारी रात गली विच फकीरा वांगू खड़ी रही है। सवेरे मैं खुद ले आया, ए मेरे हाथ बन्ने वेखो रमजान आ गया है। बेटियां दियां शादियां कीती बैठे तो जाओ खजूर दा डब्बा दे आओ, और कोई सेवे दा पैकेट दे आओ, जाओ तुहाडे खजूरा नाल रोजा खुले सिल ते अक्सर बाबे मेरे दी हयाती होवे। मैं मुका रहा तकरीर, मेरा तजर्बा है शौकत, जड़े वेले जनाजा चिदी है, ओए पुत्र घड़ी वेदा है, लेकिन धी आदि है एक दफा मैनू बाबे दा मुंह ते वेखण दिओ। मैं वेखिया है जले कफन हटे ने आए, ओ मियां धी प्यू दा मत्था चुमदी है, ते आदि है धी पुछदी है प्यू दी, ओ मैयत किनू भावें जींदियां हो मैनू मावा, मैनू दस वे बाबा हुण घर दे विच मैं आवां या ना। पुछदी है प्यू दी, ओ मैयत किनू भावें जींदियां हो मैनू मावा, ओ मैनू दस वे बाबा हुण घर दे विच मैं आवां
او جدن شوہر میں تے ظلم کرے سی میں کینو درد سڑاوا او جدن چوے میت بابے دی او نکلن دھی دیا او توانو روندہ چھوڑ کے جا رہا او میرے حسین دے سجدے دا واسطائی دے سجدے آلے بن جاؤ او کبارچ سجدے آلے حسین دے نانے آمنے وے او جلے حسین سجدہ کیتا ہے ادو خنجر چلی آئے ادو ورد ہویا ہے سبحان ربی العالی ایک آل اج تئی راز وچ ہے تو کتنا لطف نیاز وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین ہون بھی نماز وچ ہے